بڑھایا سب تو پہلے دے رکھیا کتے یہ گل سمجھ آئی نہیں بڑھایا سب تو پہلے دے رکھیا کتے کول درود پڑھدا رہیا پھر پشتے آدم تو لا کے پتنے آمنہ پاک تک جس لئے پراسس تو پیجیا ہون کملی والا آپ پہ دستے ہو لوگو ایک عجیب عجیب سوچا نہ رکھیو اے جنا پشتا جنا رام تو میں آیا نا خورج تو من اسلاب طاہرات او پشتا دیا پشتا ہی ساریا پاک نہیں او پشتا دیا پشتا ہی ساریا پاک نہیں ہون اس دور پہ اگر کوئی پڑھے لکھے اب ڈنڈا اللہ کام کرے گا کہ جو زہد ماپے اندر ماذ اللہ کلمہ ہی نہیں پڑھے میں تو سندی زبانہ میں سادی جی مثال دے ماں اور یاد رکھو دین سکھنا ہوگا نہیں دے کران دے چڑداڑیاں بڑیاں کو لو سکھیا کرو ایمان دے پکے ہوندے اور کرام بے جن دودھ کھڑو نا دودھ کار بڑیاں جڑیاں نا پہلے دو واری دوست پانڈیاں پوچھے مار دیوں گیا یار اس پہ دودھ پاساں دے کیا ہوا اللہ دا نور ہے وہ صاف پانڈے بے پائیو یہی آخ دے کچھ ہو رہا اللہ واسطے بول چھوڑو کیا دے یہی آخ دے آئی وقت تو دیں اللہ دا نور مننے علیہ قوم ہے دو دپراسس تے دیکھ کے تھوں پہ آن دے لبنن خالصاً سائغن للشاربین پورے دو دپراسس دیکھ کے تھوں آ رہے ہیں رنگو چھتے کہ آخنا پہ اللہ دا نور ہے تھی اس نورہ رکھنا سے کیا نہ پڑھا بھی صاف ہو گئے یار گال سوڑ تیری میری گائیں مجی دا دودھ نور ہوئے اسی اس آستے پانڈا صاف سوچنے ہیں اللہ نے اپنا نور رکھنا ہے یا اللہ نے اپنا نور رکھنا ہے یا اللہ نے کائنات میں پانڈے بھی یو ٹھونڈے نے جڑے کائنات میں سب نالوں زیادہ پاک دے صاحب ان او صاحب نور آیا شکم مادر بیچ ابن یاد سمجھ پتر میں تو اڑے اشاریاں سمجھنا میں تھوڑا چاہیا پٹھڑی دے چڑھ جلا مریدہ میں نصیر دین شاہ جی دا تو فرماندے ہوں دے میں سورس ویلے لانا جس لئے سور ماں آنکھیں نہ ہو لانا تو میں سوران لے پاسے پتر آستہ آستہ پیانا جے میں سور آنکھیں ہو لا گیا شکم مادر میں حضور آ گئے پاک دے صاف برتن میرے رب نے دیکھیا آمنہ پاک دا آمنہ پاک فرمان دیا عام جس طرح بیبیاں دی حیات بدل دی ہے میری علی حالت بھی بدلی فرماؤ میں جس راہوں گزر نہیں آنا اجے میرے شکم بیچے اے جو بوٹے بھی چوک چوک کے ماں سلام دیتے ٹائٹل میلاد ہی رکھے یا کچھ اور رکھے ہاں جی میلاد تو شروع کر کے تے بکرے دے بیٹھ تے مکانے آتا وجہ رکھنی فرمایا میں جس رستیوں گزر دی سا درخت بھی چوک کے میں سلام کرتے سا لیکن میں جملہ پڑھیا یار میں تے آپ پھڑک گیا آج تے ٹائلاں لگیاں پئیاں سیدھے راہ ہوئے پین نوکیلے تے گرم پتھر مکے دی سرزمین دے فرمایا نوکاں لے پتھرے تے بٹے تے بھی اگر میرا پیر آندا ہے نا وہ پتھر بھی موم ہو جاندا ہے اور میں پتھر دی چبن بھی کدی محسوس ہے تیسری شے گراما پنڈا تھا میں سڑیاں مائیاں تیاں پہن پرا بچے کھوئے تو پانی پرنے ہیں جلدیں آج کل تے الیکٹرانکس دور آیا ڈول سٹے بوکے تے رسیاں چھکیاں فرما سہیلیاں ساریاں ڈبے کے انگے جلون رسیاں پاؤن پانی چھک چھک باہر کڈن فرما جس دھڑے دا میرا لال میرے شکم بچایا نا اما رسیاں تے ڈولاں تے بینگیاں دی لوڑ رہی اور کھوئے دے نیڑے جلنی آسیاں کھوئے دا پانی بھی آپے ہی ہوتے آ جاندا ہے